کریم تاجدار مدینہ ارشاد فرمائے انہاں ستاں دے وچوں ایک او نوجوان ہو سی شاب نشأ فی عبادت اللہ فرمایا کہ انہاں دے وچوں ایک او نوجوان ہو سی جائیں اپنی جوانی کو برباد کرنا کیتا ہو سی بلکہ اپنی جوانی اللہ دی راہ دے وچ گزاری ہو سی نماز فجر بھی پڑھتا کھڑے نماز ظہر بھی پڑھتا کھڑے نماز عصر بھی پڑھتا کھڑے اتے مغرب بھی پڑھتا کھڑے اتے عشاء بھی پڑھتا کھڑے تہجد دا ٹائم آ گئے بسترے کو لت مار کے ساری دنیا جتھا ستی پئی ہے اے نوجوان کھڑا تھی آ کھڑے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ یہ نوجوان ہیں جنہاں دے بارے حضرت میاں محمد بخش فرمایا رات پوے تے بے دردانوں رات پوے تے بے دردانوں نیندر پیاری آوے اتے درد مندانو تانگ سجن دی ستیاں آن جگاوے جنہیں دے اندر درد ہوندے جنہیں دے اندر محبت مصطفیٰ ہوندیے جنہیں دے اندر اللہ دی محبت ہوندیے او فرض تک کجا رہ گئے او نفل کو بھی نہیں چھوڑیں دے وہ نفل کو نہیں چھوڑیں دے لہذا آج اگر تائیں کہیں دی عزت کو پامال کیتا تو سمجھ دے طاقت میرے کلو ہے تو سمجھ دے قوت میرے کلو ہے تو سمجھ دے اقتدار میرے کلو ہے نا نا آج اگر تیرے کلو طاقت ہے یہ طاقت داتا ہے غلط استعمال کیتا یاد رکھ گے نا رب کہیں کو تیرے کلو زیادہ طاقت بھی عطا